لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ تے سبحان اللہ آکھن دے نال نیکیاں کتنیاں ملدی ہیں۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا شخص ایک دفعہ سبحان اللہ آدھے اللہ رب العزت اس دے نامہ اعمال دے وچ 90 نیکی لکھ دی دے۔ ایک دفعہ سبحان اللہ آکھن دے نال انسان 90 نیکی مل ویندی ہے، 90 درجات اس دے اللہ رب العزت بلند کر چھوڑتا ہے۔ تے جنت دے اندر اللہ رب العزت اس واسطے ایک محل تیار کر چھوڑتا ہے۔ رات معراج دی آقا علیہ الصلوۃ والسلام معراج تے گئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھا کہ جنت دے اندر کچھ ایسے محل ہیں، کچھ ایسے مقام ہیں جڑے مکمل ہوئے، کوئی چھتاں تے کھلو گئے، کوئی ادھے بڑے ہوئے، کوئی مکمل تیار ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے جبریل امین نو فرمایا کہ اے جبریل تینوں پتہ ہے کہ یہ مکان ادھے کیوں رہ کھلوتے، کنارے ایرے رکھے پے، کئی آدھے کھلو گئے، کئی چھتاں تے کھلو گئے، کئی مکمل ہوئے۔ جبریل نے عرض کی تھی یا رسول اللہ نہیں پتہ۔ آقا علیہ السلام نے فرمایا کہ دنیا تے میڈا اوندی جس ویلے سبحان اللہ آدھا ہے اس سے نال یاقوت دی ایک اختیار اللہ رب العزت کر چھوڑ دے۔ ایک دفعہ سبحان اللہ آکھن دے نال یاقوت دی اختیار اللہ رب العزت کر چھوڑ دے۔ جتنا زیادہ سبحان اللہ انسان آدھا ہے اتنی زیادہ اٹھا تیار تھی نہیں، وہ اٹھا اس محل تے لگ بندن جڑا جنت تیار ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جڑے زیادہ سبحان اللہ آدھے آئے انہوں دے مکان مکمل ہو گئے، جڑے تھوڑا تھوڑا در در کے سبحان اللہ آدھے آئے انہوں دے چھتا تے کھلو گئے، جڑے اس تو زیادہ در کے سبحان اللہ آدھے آئے شرم کری دیاں سبحان اللہ آکھن دے نال انہوں دے آتے کھلو گئے، جڑے اکا انہوں تو ڈر کے آدھے آئے انہوں دے ایرے رکھے پہ سبحان اللہ زیادہ آگ سے نہ دے تا اے محل جنت انہوں واسطے تیار تھی رہسی تھا۔ میرے دوستو سبحان اللہ آکھن دے نال اتنے درجات ہیں، اللہ رب العزت 90 نیکی دے دیندہ ہے، جنت وچ محل بھی تیار تھی ویندے، 90 درجات بھی بلند تھی ویندے۔ دل نال قرآن تے جوڑ ذرا، دل نال قرآن تے جوڑ ذرا، پچھے ہر مشکل آسان میں سے۔ دل نال قرآن تے جوڑ ذرا، پچھے ہر مشکل آسان سے۔ قرآن دے صاف آئینے وچ محبوب خدا دی شان میں سے۔ ہم سارے سامنے نعت واسطے میں دعوت دے سا حافظ محمد الیاس صاحب کہ آمین سٹیج تے آقا علیہ السلام دی ثنا خوانی کر کے اسانے دلہ نو منور فرمائے۔ حافظ محمد الیاس صاحب۔ درود پاک حضور کی ذات۔ اللہم صلی علی سیدنا مولانا محمد و بارک وسلم علیہ۔ صلی علی رسولنا صلی علی صلی
مدینہ پند ڈھیر نہیں آپ منیا من مل سکدا تے سونا بلاوے تا دیر نہیں جداں وقت اسلام تے آمنے ہر عمل نو کرنا پوندے پتر بھرا بتریج دے کے ول سانگ تے چڑھنا پوندے شان والے بازار دے وچوں ہر موڑ تے کھڑنا پوندے جداں دین اسلام بچاونا پوے قرآن نو پڑھنا پوندے سارے جگ تو نرالا سونا پیر میں گیا سارے جگ تو نرالا سونا پیر میں گیا بہو صابری جمان شبیر میں گیا سارے جگ تو نرالا سونا پیر میں گیا جان دا زمانہ سارا لال بطول دا جان دا زمانہ سارا لال بطول دا جوڑا جبریل آندا جگار رسول دا ناز جند مندہ قدیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا بہو صابری جمان شبیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا چھوڑا اے مدینہ شان کیتیاں تیاریاں چھوڑا اے مدینہ شان کیتیاں تیاریاں عشق بازار دیا رمضان یاریاں عشق بازار دیا رمضان یاریاں اللہ اللہ سجدہ اے آخر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا بہو صابری جمان شبیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا حسن کمال لٹا اکبر جمان دا حسن کمال لٹا اکبر جمان دا ہدیہ حسین لٹا پاک قرآن دا ہدیہ حسین لٹا پاک قرآن دا اے دکھی ہم شیر دا پیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا بہو صابری جمان شبیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا نیڑے ممتاز برد شبیر دے نیڑے ممتاز برد شبیر دے پڑھ دے ترانے لکھ پیر دستگیر دے پڑھ دے ترانے لکھ پیر دستگیر دے خالی بلیا صدا دانا فقیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا بہو صابری جمان شبیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا زندہ باد عاشقاں دی عید زندہ باد عاشقاں دی عید قسم خدا دی بھائیو مویا نہ شہید قسم خدا دی بھائیو مویا نہ شہید مولا دا احسان کشیر ویکھیا مولا دا احسان کشیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا بہو صابری جمان شبیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا سارے جگ تو نرالا سونا پیر ویکھیا درود پاک تھوڑے دن حضور پاک در سیرہ سنا کے وقت ٹائم لگا نہ لگا سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ میرے وقت
وسن دے کئی تجویز بناؤ تنو پیر پٹھان دا واسطہ ہے میرے وسن دے کئی تجویز بناؤ تنو پیر پٹھان دا واسطہ ہے پیر سیارت تاں سا گلڑا ماں سخی سلطان بہو دا واسطہ ہے فرید دے سارے درد مٹاؤ تنو پاک قرآن دا واسطہ ہے اللہ بیلی ہوئی تر سجن میں دن سونا پردہ موتے گھت میاں منہ بولن نہیں اکھی کھولن نہیں سر ننگت خالی ہاتھ میاں منہ سجنا دا رج رج کے دیکھ گنو اے پھیلن آسی ہاتھ میاں غلام فریدہ موئے بلد نہیں بھمیں اکھیروں میں نویرات میاں میں سنا شیرا نبی دا سبحان اللہ تعالیٰ کو جان میں سنا شیرا نبی دا جنت تو سونا اے بہرا نبی دا میں سنا شیرا نبی دا جنت تو سونا بہرا نبی دا میرے نبی کو اللہ دی ذات موجدہ ہے جبرائیل نو میرے نبی نو کیا آکھوان کے میرے نبی کو جا کے آکے میرے نبی کو جا کے آکے عرشاں تے آکے ایک بار ملوان جی کردہ ہے کولوں کلیاں بٹھا کے تکدہ مراما چہرہ نبی دا جنت تو سونا ویلا نبی دا میں سنا چہرہ نبی دا جاسین کہیں جا دہا جاسین کہیں جا دہا کہیں جا مزمل مدثر تہا کہیں جا مزمل مدثر تہا ان جا پدا ہے قرآن سارا لکھیا خدا نے سہرا نبی دا لکھیا خدا نے سہرا نبی دا جنت تو سونا ویلا نبی دا میں سنا سہرا نبی دا دنیا تے آیا آخری مصرع سبحان اللہ کو نہیں آدھے لائے سبحان اللہ حافظ پاید سبحان اللہ سو تدھیک سارے گھر بان لے سکتے جنت سبحان اللہ دنیا تے آیا زہرا دا بابا دنیا تے آیا زہرا دا بابا ختم رسول ہے کعبے دا کعبہ ختم رسول ہے کعبے دا کعبہ حبداراں دے لئے فرشاں تے آیا حبداراں دے لئے فرشاں تے آیا عرشاں تے بھی ہے بسیرا نبی دا حبداراں دے لئے فرشاں تے آیا عرشاں تے بھی ہے بسیرا نبی دا جنت تو سونا ویلا نبی دا میں سنا سہرا نبی